اللہ الحمد للہ العلی الاعلی وسلام علی عبادہ الذین اصطفی خصوصا علی سید الورا وعلى آلہ وصحبہ نجوم الہدی اما بعد فأعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا بنی اسرائیل اذکروا نعمتی التی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین صدق اللہ مولانا العلی العظیم القدیم الکریم الرؤوف الرحیم العلیم الحکیم الحلیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما پڑھیے الصلاۃ الصلاۃ والسلام علیک یا راحت العاشقین وعلی آلک واصحابک یا خاتم النبیین گرامی منزلت عوام اہل سنت، حاضرین و ناظرین و سامعین کرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ گزشتہ 5 جمعۃ المبارک دے خطابات تساں احباب نے حضرت موسیٰ علیہ السلام دے ولادت تو لگ کے انہاں دے دیدار خداوندی دی خواہش کرنا، سارے واقعات سماعت کیتے۔ اج اس قصے دا آخری حصہ آپ سماعت فرماؤ گے۔ ساڑھے ایک دوست نے صوبہ سندھ انہاں دا تعلق ہے جناب صوفی خادم حسین صاحب سولنگی اور محترم جناب حاجی مختیار سعیدی سندھی اور عزت مآب جناب علی دوست، انہاں نے راجن پور کشمور صوبہ سندھ مینوں 2-3 دفعہ خطاب واسطے بلایا۔ سولنگی صاحب دی خواہش سی کہ اج دے جمعۃ المبارک دے خطاب وچ میں او گائے والا قصہ بیان کراں جڑا موسیٰ علیہ السلام دے دور وچ پیش آیا، جدی وجہ تو اس پوری سورہ شریفہ قرآن حکیم دی دوسری سورہ کریمہ دا نام سورۃ البقرہ رکھیا گیا۔ لیکن میں انہاں کو معذرت خواہاں چونکہ وہ قصہ بڑا طویل ہے، میں اج دی تقریر چے واقعہ ختم کرنے، زندگی رہی، صحت رہی، انشاءاللہ الکریم کسے جمعے تے کلہ ہی وہ قصہ بیان کیتا جائے گا۔ اور دوسرا ساڑھے ایک بہت خدمت گزار اور محب رحیم یار خان التعلق رکھن والے ایک دوست بزرگ اسی صادق آباد خطاب کرن گئے ساں،
3-4 ਸਾਲ ਪਹਿਲੇ ਤੇ ਉਹ ਉੱਥੇ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਏ ਤਵੀਲ ਸਫ਼ਰ ਕਰਕੇ। ਸਾਡਾ ਮੁਰੀਦ ਬੱਚਾ ਨਾਸਿਰ ਅਲੀ ਕਾਦਰੀ ਇਹਦੇ ਮਾਮੂ ਲੱਗਦੇ ਨੇ। ਕੱਲ ਉਹਨਾਂ ਦਾ ਵਿਸਾਲ ਹੋ ਗਿਆ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਦੁਆ ਕਰਨੇ ਆ। ਉਹ ਜਦੋਂ ਵੀ ਆਉਂਦੇ ਸਨ ਇੱਥੇ ਵੀ ਖਿਤਾਬ ਸੁਣਦੇ ਸਨ ਔਰ ਉਹਨਾਂ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਹੁੰਦੀ ਸੀ ਰਾਤ ਨੂੰ ਸਾਡਾ ਅਗਰ ਕਿਤੇ ਕਰੀਬ ਖਿਤਾਬ ਹੈ ਤੇ ਉਹ ਵੀ ਸਮਾਤ ਕਰਕੇ ਵਾਪਸ ਜਾਂਦੇ ਸਨ। ਕੱਲ ਅੱਲਾਹ ਨੂੰ ਪਿਆਰੇ ਹੋ ਗਏ। ਅੱਲਾਹ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਦੁਆ ਹੈ ਅੱਲਾਹ ਪਾਕ ਬਖਸ਼ਿਸ਼ਾਂ ਵਾਲਾ ਮੁਆਮਲਾ ਫਰਮਾਏ। ਬਹਿਸ਼ਤ ਬਰੀ ਵਿੱਚ ਸਿੱਦੀਕੀਨ ਸ਼ੁਹਦਾ ਸਾਲਿਹੀਨ ਦੇ ਕਦਮੈਨ ਵਿੱਚ ਉੱਚਾ ਮਕਾਮ عطا فرمائے۔ میرے دوستو، حضرت موسیٰ علیہ السلام 40 دن تو بعد کتاب تورات شریف لے کے جدوں واپس آئے تو قوم دی حالت ہی بدلی کھلوتی کہ بچھڑا بنایا علیہ وآلہ وصحبہ وسلم۔ قوم ساری گمراہ ہو چکی، ساری تو مراد میجورٹی۔ ویسے اگر کچھ بندیاں نے بچڑے دی عبادت شروع کی تھی تو کچھ وچ ایسے بھی سن جنہ دا عقیدہ خالص تے سچا تے کھرا سی۔ انہوں نے آکھیا مر جاواں گے پر غیر اللہ دے سامنے سجدہ نہیں کریں گے۔ واقعہ کچھ اس طرح ہے کہ حضرت جناب موسیٰ علیہ السلام جس وقت جبل طور وال چلے سننا تو قرآن نقشہ پیش کردہ ہے اپنے بھائی جناب ہارون علیہ السلام نو کہہ کے گئے سن یا ہارون نخلفنی فی قومی، اے میرے برادر ہارون تسی میری قوم بچ خلیفہ بن کے رہو گے، وَأَصْلِحْ اور اصلاح کرو گے، وَلَا تَتَّبِعْ سَبِيلَ الْمُفْسِدِينَ اور خدا واسطے اینا کرم کریو، اینا لوگاں دی اصلاح بھی کریو اور فساد کرن والیاں دے رستے تے نہ ٹریو۔ اچھا قوم دا ایک فرد سی جدا نام سی موسیٰ بن ظفر، یعنی حضرت موسیٰ علیہ السلام دا ہم نام سی ہے۔ حضرت موسیٰ علیہ السلام دا کلمہ گوشی، لیکن چونکہ رستے وچ بتاں دی پرستش کردیاں لوکاں نو ویکھیا سی اور بتاں دی پوجا دی محبت دل جاگ پئی سی، شرک کرن نو بار بار دل کردا سی۔ اینو سامری جادوگر بھی کیا جاندا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام نو جدوں گیا کچھ دن گزر گئے، قوم دے لوکاں نو اکٹھیاں کر کے کہن لگا میں تانوں اس رب نو نہ ملاواں جڑا میرا تے تہاڈا بھی رب ہے تے تور تے جان والے حضرت موسیٰ علیہ السلام دا بھی رب ہے۔ لوکاں نے آکھیا کیا بات ہے بھئی، سانوں معبود وکھائیں گا ملائیں گا؟ انہیں آکھیا ہاں۔ کہنے لگا انج کرو، قبطی اور فرعونی قوم دے حاصل کیتے ہوئے سارے زیورات اکھٹے کر کے لے آؤ۔ لوگ لے آئے، انہیں ایک ٹویا کڈیا، ٹوئے چ جلائی اگ تے سارے زیورات وچ سٹ کے پگھلا لے۔ پگھلے ہوئے زیورات دا ایک بنایا گائے دے بچڑے دا مجسمہ اور او دے وچ ایک بابرکت چیز نے پائی، او دے منہ وچ پھونکی، چٹکی پر کے سٹی، بچڑا ڈکارن لگ پیا، زندہ گائے جیسی بیل جیسی آواز کڈن لگ پیا۔ لوکاں نے دے سامنے سجدے کرنے شروع کر دیتے۔ حضرت ہارون علیہ السلام نے اپنے تائیں بڑی کوشش کی تھی پر لوگ نہ مننے۔ پارٹیاں بن گئیاں دو، ایک پارٹی حضرت موسیٰ علیہ السلام دے سچے امتی او حضرت ہارون علیہ السلام دی تعلیمات تے عمل پیرا رہے، اور دوسری پارٹی نے شرک وچ مبتلا ہو کے بچڑے نو سجدے کرنے شروع کر دیتے۔ اسی اسنا وچ 40 ڈیز دا پیریڈ ہو گیا کمپلیٹ۔ حضرت موسیٰ علیہ السلام آگئے واپس، جدو قوم نو شرک وچ مبتلا پایا حضرت ہارون علیہ السلام نو
آپ نے پوچھیا اور جواب طلبی کی تھی کہ میں تے توانوں کہہ کے گیا سی کہ قوم دا خیال رکھنا جے اصلاح کرنی گے۔ حضرت ہارون علیہ السلام نے شرعی عذر پیش کیتا، بھائی جان میں تے بڑا سمجھایا پر کوئی میری مننے تے تانا، یہ تے سارا قصور سامری دا، موسیٰ بن ظفر دا۔ انہیں بچڑا بنایا زیورات اکھٹے کر کے، وہ دے وچ انہیں کوئی چیز پھونکی چٹکی پر کے سٹی وہ دے منہ وچ، وہ بچڑا بولن لگ پیا، لوگ معتقد ہو گئے تے سر بسجدہ ہو گئے۔ حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا لے آؤ نا ذرا سامری جادوگر نو۔ سامری آیا سامنے، آپ نے انہوں سامنے کر کے بٹھا کے جڑے سوال جواب کیتے اللہ نو ایڈے چنگے لگے، اپنی آخری کتاب دا حصہ بنا لائے۔ اللہ دا پیارا قرآن 16واں پارہ سورہ طٰہٰ آیت نمبر 95 اور آیت نمبر 96۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا قال فما خطبک یا سامری قال بصرت بما لم یبصر به فقبضت قبضة من اثر الرسول فنبذتها وكذلك سولت لی نفسی۔ حضرت جناب موسیٰ علیہ السلام نے سامری جادوگر نو اپنے سامنے بٹھایا، فرمایا سچ سچ دس فما خطبک یا سامری، او سامری what is your matter، او تیرا معاملہ کی یہ قوم نو پٹھے پاسے کینج لایا ہی۔ سامری اکھاں چ اتھرو لے کے اگاں رو کے کہندے حضور مینوں معافی دے دیتی جاوے، مینوں نہیں سی پتہ ایدا نتیجہ ایڈا بھیانک نکلنے۔ کہن لگا گل بس انہی بصرت بما لم یبصر بہ، قوم نو جو کچھ نظر نہ آیا میں وہ بھی ویکھ لیا، تے انہیں ویکھیا کی سی، کہندے فقبضت قبضة من اثر الرسول، رسول بمانا فرشتہ، کہندے فرشتے دے نشانہ دی مٹی اٹھا کے مٹھی بھر کے میں زیورات دے بنے ہوئے سٹیچو دے اندر سٹی سی، چٹکی بھر کے میں پھونکی او دے منہ دے اندر، او گلاں کرن لگ پیا وَكَذَلِكَ سَوَّلَتْ لِي نَفْسِي۔ ایک گل منو کسی نے دسی نہیں، نہ میں کسی کتاب چو پڑھی ہے، میرے من نے منو سمجھائی سی، اور اہل تفسیر دی گل کر رہے ہیں، سچے مفسران دی گل کر رہے ہیں، مولانا مودودی صاحب دی تفہیم القرآن دی گل نہیں پیا کردہ، انہوں نے تے کھل کے اس روایت دی مخالفت کی تھی ہے۔ صدقے جامع سرکار دے سچے عاشقان دیاں تفسیران دی گل کرن لگا ماں۔ سامری کہندے سرکار موسیٰ پاک جدوں پہرے کلزم دے وچ اسی چھالاں مارن لگے ساں، اسی تردد کولوں کم لے رہے ساں، تے تہاڈا اصرار سی اللہ دا نام لے کے کود جو کلزم دریا دے اندر۔ حضور میں اپنی آنکھاں دے نال ویکھیا، میرے من نے مینوں دسیا، تے سر دیاں آنکھاں نال میں زیارت کی تھی۔ اللہ دا او فرشتہ جڑا نبیاں تے رسولاں تے پیغمبراں وال اللہ دیاں کتاباں تے وحیاں لے کے آوندا ہے، جبریل امین رب دا فرشتہ او گھوڑی تے چڑھ کے آیا، جدوں میرے سامنے ہوندی گزریا میں ویکھ رہا سا، اہل تفسیر نقشہ کھچ دے پے نے۔ سامری موسیٰ بن ظفر کہندا ہے سرکار موسیٰ پاک میں تک رہا سا جتھے جبریل دی گھوڑی دے سم لگ دے سن، اوے اوتھے سبزہ اگی آوندا سی۔ میں فرشتے دے گھوڑی دے سمہ تھلے آنے والی مٹی وچوں ایک مٹھی بھر کے مٹی دی اٹھائی، میں لیا کے زیورات دے بنے ہوئے بے جان بچڑے دے مجسمے وچ چٹکی بھر کے سٹ دیتے۔ حضور میں نو نہیں پتا جان پہ گئی، بچڑا بیل تے گائے دی آواز کڈن لگ پیا، لوکاں نے سجدے کرنے شروع کر دیتے۔ حضرت موسیٰ علیہ السلام جلال وچ آ گئے، آپ نے فرمایا سامری جا تینوں اللہ دے پیغمبر موسیٰ ابن عمران صاحب طور
حضور کلیم نبی دی بددعا ہے تو کسے انسان دے قرب نو ترسیں گا مفسرین کرام لکھ دینے انہوں اللہ نے بیماری ہو جی لاغ دیتے کہ اے دے واسطے سوشل ڈسٹینس واجب ہو گیا لازم ہو گیا اگر کسے دے قریب جاندہ سی یا کسے نو اپنے قریب کردہ سی وہ بیماری اے دے تو انہوں میں لگ جاندے سی لہٰذا ایک اللہ ہی رین لگ پیا سسک کے مریا پوری قوم نو گمراہی دیاں دلدلاں وچ تھکیلن والا اللہ دے پیارے کلیم صاحب طور پیغمبر نے نبی خدا نے اس بچڑے نو جلا کے خاکستر کر دیتا اور او دی خاک نو راکھ نو دریا برد کر دیتا صدقے جامع حضرت موسیٰ علیہ السلام نے پائی آنکھ وچ آنکھ اپنی قوم دے چنگے لوگاں نو پوچھیا او تسی بھی انہاں نو مات نہیں دیتی تے ماڑیاں نو فرمایا او تسی اپنے نبی نال کی کیتا میں 40 دن واسطے تواڈے واسطے کتاب لین واسطے گیا تسی شرک دی غلاظت وچ مبتلا ہو گئے ہو کی کیتی جے میرے نال اللہ دے قرآن نے نقشہ کھچیا اللہ دے پیارے کلیم نے ہن قانون بنا کے پیش کیتا پہلے پارے دی سورۃ البقرہ دی آیا نمبر 54 55 56 57 58 59 60 اور 61 8 آیتاں پڑھن لگا اللہ دا قرآن نقشہ کھچدا ہے وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ يَا قَوْمِ إِنَّكُمْ ظَلَمْتُمْ أَنفُسَكُمْ بِاتِّخَاذِكُمُ الْعِجْلَ فَتُوبُوا إِلَىٰ بَارِئِكُمْ فَاقْتُلُوا أَنفُسَكُمْ ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ عِندَ بَارِئِكُمْ فَتَابَ عَلَيْكُمْ إِنَّهُ هُوَ التَّوَّابُ الرَّحِيمُ صاحب آواز نو تھوڑا سیٹ کرو اللہ دے پیارے کلیم نے اللہ دا حکم سنایا اللہ دے پیارے رسول نے مسکرا کے فرمایا لوگو تسی شرمندہ ہندے لوکاں نے کیا ہاں عالی جناب اسی شرمندہ ہندے اسی اللہ کو لو معافی منگنا چاہنے ساڑی توبہ دی کوئی صورت پیدا کرن دی کوشش فرماؤ حضرت موسیٰ علیہ السلام نے اللہ نال گل کی تھی رب کریم نے فرمایا ہاں اسی انہاں دی توبہ قبول کرنے پر ایک کنڈیشن دے نال ایک صورت دے نال حضور موسیٰ علیہ السلام دسو او صورت کیے جناب باری جو صدا آئی پیارے نبی ان لوکاں نو کہہ دے توبہ دی صورت ایک کو یہ قبول توبہ دی قبولیت توبہ دی صورت ایک کو یہ فقتل انفسکم اپنے آپ نو قتل کر دے وہ یہ تو مراد خودکشی نہیں مفسرین فرمان دینے اللہ دے پیارے حبیب نے اللہ دے پیارے کلیم نے اللہ دا حکم سنایا فرمایا اللہ دا حکم ہے جے میدان وچ نکلو ہتھاں چ تلواراں پھڑ لو جنہاں نے شرک نہیں کیتا انہاں دیاں تلواراں تھلے اپنے آپ نوں لمیاں پا دیو بٹھا دیو کھڑے کر دیو چنگے لوگ شرک تو پاک لوگ مشرکاں دے سر قلم کر دین اللہ تہاڈی توبہ قبول کر لے گا او لوگ مصطفیٰ دی امتیو سر سجدے چ رکھ کے اللہ دا لمحہ لمحہ شکر ادا کریا کرو اسی مصطفیٰ دے نوکر تے امتیاں موسیٰ علیہ السلام دے امتیاں دی توبہ کنج قبول ہوئی اوہ جانا دینیاں پہیاں سیر قلم کروانے پہ صدقے جامع ساڑھے واسطے اللہ دے حبیب نے قانون پیش کیتا سنن ابن ماجہ شریف دے اندر موجود ہے ان عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم التائب من الذنب کمل لا ذنب لہو او کما قال آمینہ دے لال نے فرمایا لوگ او میری امت دی شان سن لو او جیڑا میرا امتی اللہ کو لو اپنے گناہاں دی معافی مانگ لے گا پاویں زمین تو لگ کے آسمان تے کر او یو دے گناہاں نال سارا خلاف پور ہوئے او جدوں توبہ کر لے گا انجے ہی ہوئے گا جے میں گناہ کدی کیتا ہی کوئی نہیں تائیں تے پھر اسی کہنے ہیں کہ بن کے خیر الورا آ گئے مصطفیٰ
بن کے خیر الورا آ گئے مصطفیٰ ہم گناہگاروں کی بہتری کے لیے. تسی بھی کہنے بن کے خیر الورا آ گئے مصطفیٰ. مصطفیٰ والے کہیں گے بن کے خیر. قاری صاحب قبلہ تسی تے ساڑی فیلڈ دے بندے ہو, تسی ڈبل آواز کر کے بولنا ہے کیونکہ انہاں نو تے اتوں دی ہو کے سرکار دا صدقہ مل دا ہے, سانو تے ڈائریکٹ مصطفیٰ دے مسلے تے ممبر دا صدقہ مل رہا ہے. بن کے خیر الورا مرحبا بن کے خیر ہم گناہگاروں کی بہتری کے لیے بن کے خیر الورا آ گئے مصطفیٰ ہم گناہگاروں کی کہ بن کے خیر الورا آ گئے مصطفیٰ ہم گناہگاروں کی بہتری کے لیے. ایک طرف بخششیں ایک طرف جنتیں کیسے انعام ہیں امتی کے لیے. ایک طرف بخششیں ایک طرف جنتیں, ایک طرف بخششیں ایک طرف جنتیں کیسے انعام ہے. کریم جل شانہ نے ارشاد فرمایا پیارے کلیم انہوں پیغام دے دے. حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا فَقْتُلُوا أَنفُسَكُمْ اپنیاں جانانو خود ہلاکت وچ پا لو, یعنی اپنے آپنو قتل واسطے پیش کر دے وہ. اچھے لوگ توانو قتل کر دین لیکن گل یاد رکھیو جڑے قتل ہو گئے شہادت دا درجہ پان گئے تے جنہ نے ماریا او بھی جنتی, جڑے مر جان گے او بھی جنتی. ذالکم خیر لکم عند بارئکم. اور تواڈے بنان والے تواڈے پیدا کرن والے وحدہ لا شریک خدا بند باری مصور کائنات احسن الخالقین جل جلالہ دے نزدیک تواڈے واسطے بہتر ہوے گا. فتاب علیکم نے تواڈی توبہ قبول کر لئی انہ هو التواب الرحیم. بے شک تواب بھی ہے تے رحم کرن والا بھی ہے. قوم دے لوکاں نے اپنے آپ نو پیش کر دیتا, میدان وچ نکل آئے. حضرات ہن اودوں ڈپریشن بنی, ڈسٹربینس اودوں بنی جدوں باپ تلوار لے کے نکلیا قتل ہون واسطے, پتر اگے آن کھلوتا. جدوں پتر دی شمشیر دی زد وچ سگا باپ آ گیا لوکاں دے ہاتھ کمبن لگ پے. حضرت موسیٰ نے اللہ دی بارگاہ چ حالات معروض کیتے. رب نے ایک کوہرا بھیجیا, ایک کالی گھٹا بھیجی جویں دھند پے جائے تے پتہ نہیں لگدا ارد گرد دے حالات دا ماحول دا. اللہ نے ایک کوہرا بھیج دیتا, او کوہرا او کالی گھٹا انج چھائی, پتہ ہی نہیں سی لگدا مرن والا کون ہے تے مارن والا کون ہے. سویر تو لگ کے شام تیکر 70,000 بندے موت دے گھاٹ اتر گئے. حضرت پیارے کلیم علیہ السلام نے پگڑی اتار کے گلے وچ پا لئی, اللہ دی بارگاہ چ سر جھکا کے روک کے کہندے نے مولا جڑے قتل ہو رہے نے امتی میرے نے تے بندے تیرے نے. مولا رحم دی اپیل ہے, اے تیرے بندے نے مولا ہن تے معافیاں دے دے. مولا 70,000 مر گئے, اے باقی بھی مر جان گے. مولا انہاں دیاں والیاں نسلاں تے رحم فرما. اللہ پاک نے باقیاں دی توبہ انجے قبول کر لی. وقت لنگدا رہیا, ہن باقی دے جڑے نیک لوگ سن انہاں نے آکھیا حضرت پیارے کلیم اسی بڑے شرمسار تے شرمندہ ماں, اسی اپنے پہنا پرامان نو روک نہ سکے, جبکہ روکن تے قدرت تے استطاعت تے توفیق رکھ دے ساں. سانو اللہ کولوں معافی لے کے دے وہ اسی معذرت خواہی دا ارادہ رکھنے ہیں. اللہ دی بارگاہ چ حضرت کلیم نے عرض کیتا, رب نے فرمایا 70 بندے چنیدہ تے برگزیدہ اس قوم دے لے کے کوہ طور تے آ جا. اللہ دا قرآن پڑھ کے سناواں.
اونچی آواز سے سبحان اللہ۔ اللہ دا قرآن نقشہ کیجدے وَإِذْ قُلْتُمْ يَا مُوسَىٰ لَن نُؤْمِنَ لَكَ حَتَّىٰ نَرَى اللَّهَ جَهْرَةً فَأَخَذَتْكُمُ الصَّاعِقَةُ وَأَنْتُمْ تنظرون۔ بہت شکریہ، مرحبا۔ نمک حلال کریے کیونکہ اسی سرکار دے نمک حلال امتیاں، حضور دے دروازے دے دریوزہ گرتے گدا گرتے نوکران، او نمک حلال کریے۔ صدقے جمع پہلے ترجمہ سماعت کریو آیتاں دا۔ اللہ دے پیارے کلیم نو مخاطب کر کے قوم دے لوکاں نے پتہ کیا کیا جدوں کوہ طور تے پہنچ گئے، رب نال حضرت موسیٰ علیہ السلام نے گلاں کیتیاں، مولا 70 بندیاں لو پوری قوم دی نمائندگی واسطے، اپنی شہادت واسطے، گواہی واسطے لے کے تیرا پیارا نبی کوہ طور تے حاضر ہو گیا ہے۔ مولا انہاں لوکاں دی معذرت قبول کر لے تے مولا میرے آن دا مول پا دے۔ رب کریم دی رحمت تے کرم نے مسکرا کے فرمایا، پیارے کلیم اسا تیرا تے تیرے امتیاں دا آنا قبول کر لیا، خیر نال اپنے گھر واپس جاؤ، اسا توبہ قبول کر لی، آئندہ ایک کام تیری قوم نہ کرے۔ حضرت موسیٰ علیہ السلام نے انہاں 70 بندیاں نو مخاطب کر کے فرمایا، مبارک بات، کانگریچولیشنز، اور تہاڈی توبہ قبول ہو گئی۔ اگو پتہ کی کہنے لگے، لے توبہ ہمیں قبول ہو گئی۔ وہ کہنے لگے، یا موسیٰ لن نؤمن لک، سانو کی پتہ رب نال گلاں کیتیاں وی نے کہ نہیں توں اسی تیرے تے ادوں تک یقین تے ایمان نہیں رکھنا تے تیرا یقین نہیں کرنا حتی نر اللہ جہرتن، جدوں تک کھلم کھلا اللہ نو اسی بھی تک نہ لئیے، اسی کھلم کھلا علل اعلان او دی گفتو شنید اور او دی دید تو فیض یاب نہ ہوئیے، اسی تیری گل تے یقین نہیں کرنا۔ صدقے جامع موسیٰ کلیم دی امت سینا، پر اسی سرکار دے امتیاں، اسی تے ہاتھ بن کے مدینے وال نو منہ کر کے کہنے ہیں، سونیاں تیرے آکھن تے اسی اللہ نو منی بیٹھے ہیں۔ سونیا توں آکھیا جنت ہے وے اسی من لیا، توں آکھیا دوزخ ہے وے اسی من لیا، توں آکھیا دوزخ بڑی بھیانک ہے، جنت بڑی سونی ہے، لجپالا اسی من لیا۔ سونیا توں آکھیا جبریل میرے کو لاندا ہے، اسی اکھاں بند کر کے من لیا۔ توں آکھیا قرآن خدا دی کتاب ہے، سونیا اسی من لیا۔ جو آکھی جائیں گا منی جاواں گے، کیونکہ تینوں جو سچا من لیا ہے۔ صدقے جامع میرے دوستو، حضرت موسیٰ علیہ السلام نہ لگوں ویر پہ بچر گئے، کہن لگے نانا پیارے کلیم اساں انجتے نہیں ہو مننا جدوں تک اللہ دا دیدار نہ کر لئیے، اللہ دی گفتگو اپنے کناں نال سماعت نہ کر لئیے۔ اللہ کریم جل شانہ دی بارگاہ عالیہ دی اندر حضرت موسیٰ نے عرض کیتا، مولا ویکھ لیا کی پہ کہندے نے مینوں، اے بزد نے مصر نے اے تیرے نال ڈائریکٹ پیار دیاں فینگاں پانیاں چاہندے نہیں، مولا میرے وسیلے تے میرے ذریعے نو چھڈ کے اے تیرے نال ڈائریکٹ ہونا چاہندے نے، اے کہندے نے سانو اپنا آپ دکھا، سانو اپنیاں گلاں سنا۔ اللہ فرماندا ہے فَأَخَذَتْكُمُ الصَّاعِقَةُ، یعقوب زادیو پھر جان دے ہو نا، اساں ایک بجلی بھیجی سی جدی کڑک دے نال تسی سارے مر گئے سو، وَأَنْتُمْ تَنْظُرُونَ، تے اس بجلی دی کڑک نو تسی اکھیں ویکھ رہے سو۔ او 70 دے 70 بندے، کوئی تور دیاں چٹاناں وچ ادھر نو پیا ہے، کسے دی لاش ادھر نو پئی ہے تے کوئی ادھر جا پیا، کوئی ادھر جا پیا۔ حضرت موسیٰ علیہ السلام حیران رہ گئے، توجہ تے پیار نال گل سنن والی جے۔ حضرت موسیٰ علیہ السلام نے اللہ دی بارگاہ عالیہ دی اندر چٹان اتے سر رکھ کے سجدہ کر کے رو کے آکھیا، مولا ان 70 چنیدہ بندیاں نو اپنی قوم دے سرداراں نو سربراہاں نو میں تاں لے کے آیا سا تاکہ اے جا کے میری گواہی تے میری شہادت دین کہ میں سچ پیا بولنا، تو
مولا ساریاں دے پھٹے چک دیتے اے 70 بندے لے کے آیا سا 70 لاشاں تور دے پہاڑاں وچ پئیاں رلدیاں نے مولا میں قوم نو جا کے کی منہ وکھاواں گا لوکاں نے کہنا ہے تو 70 بندیاں نو آپے قتل کر آیا ہے مولا میں کی منہ وکھاواں گا کیویں قوم نو فیس کراں گا رب کردگار دی رحمت مسکرا کے بولی تے موسیٰ پھر کی ہویا بس تو کہہ چھڑیا مارے بھی اسی نے تے زندہ بھی اسی کر دینے اونچی آواز سے سبحان اللہ پیارے کلیم مارے بھی اسی نے تے زندہ بھی اسی کر دینے اللہ دا قرآن پڑھ رہے ہیں کیونکہ کئی بندے جدوں تک قرآن و حدیث جو دلیل نہ دیتی جاوے انہاں دی تسلی نہیں ہوندی اللہ دا قرآن پیش کرنے لگا ثم بعثناکم من بعد موتکم لعلکم تشکرون او ویلا یاد کرو وہ جدوں موت تو بعد اسی تانوں جلا دیتا سی زندہ کر دیتا سی لعلکم تشکرون تاکہ تسی اظہار تشکر کرو تسی شکر گزار بندیاں وچ شمار ہو میں سو جانا تو نثار جاواں اے حضرت موسیٰ علیہ السلام دی شان ہے او میرے مریدوں تے میرے پتروں تے میرے بزرگوں تے میرے ویروں فرقہ واریت لعنت بھیج کے گل سنان لگا اور اہل علم نو دعوت محبت دین لگا نیلے دیلے تے ہر گل تے سر مار کے چلے جاندے نے کہندے نے نہیں میں نہیں مندا تے تیرے منن یا نہ منن نال کی فرق پیندا ہے قرآن تے اپنی جگہ تے قرآن ہی رہنا ہے حدیث تے اپنی جگہ تے حدیث ہی رہنی ہے صدقے جاواں پتر حضرت موسیٰ علیہ السلام نے دعا منگی 70 دے 70 بندے جڑے مر چکے سن اٹھ کے کھلو گئے ہجے بھی کہنے دعا نال تقدیراں نہیں بدل دیاں ڈانٹ مائنڈ ہاتھ بن کے ہاشمی پوچھنا جان لے وہ جے حضرت موسیٰ علیہ السلام دی دعا نال 70 مردے زندہ ہو کے اللہ دے حکم نال تور پہاڑ دیاں چٹاناں وچ اٹھ کے کھلو سکدے نے وہ جے دے صدقے موسیٰ نو عزتاں تے شرف نصیب ہوئے نے وہ آمینہ دلال محمد ابن عبداللہ ابن عبد المطلب سارے نبیاں دا سردار کبھی اٹھ کے کھلو تے مردہ اٹھ کے نہیں کھلو سکدا توجہ ہے ساریاں دی ایک باری مل کے بولو سبحان اللہ جنہاں نوں گلاں پسند آ رہی نے سب بولو سبحان اللہ سو جانا تو نثار جاواں حضرت موسیٰ علیہ السلام اپنے انہاں 70 امتیاں نوں نال لے کے تے اپنی قوم لوٹے زندگی پھر گزرن لگ پئی حضرت جناب سیدنا موسیٰ علیہ السلام نے اللہ دے حکم تے اپنی قوم نو حکم دیتا کہ چلو ملک شام فلسطین بیت المقدس وال قوم عمالقہ دا قبضہ تے انہاں نال اسی جہاد کرنا ہے یہ رب دا حکم ہے انہاں کولوں اپنی زمین واپس لینی ہے اپنے ملک واپس لینا ہے حضرت موسیٰ علیہ السلام دے کہن تے لبیک کہہ کے لوگ ٹر پے ساری قوم اکٹھی ہو کے لشکر موسیٰ علیہ السلام دی شکل ٹر پے قوم عمالقہ نال جہاد کرن واسطے رستے چ ایک صحرا سی وادی تیہ وادی تیہ دے وچ جدوں پہنچے نا تے وہ قوم بڑی ڈاڈی سی بڑے لمبے تڑنگے بندے حضرت موسیٰ علیہ السلام نے جدوں انہوں دسیا قوم دے لوگ بٹر گئے انہاں آکھیا کلیم اللہ اساں جہاد کرن جنگ کرن کوئی نہیں ہو جانا توں لڑتے تیرا رب لڑے اسی تے ایتھے تیہ وادی چ بیٹھ کے خاموش تماشائی بن کے ویکھاں گے اللہ پاک دی ناراضگی آ گئی حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا لے جے تیری قوم دے لوگ نہیں نہ نکل دے باہر اس وادی چوں لے اسی بھی ناراض آئیں نال 40 سال اسے وادی وچ رہنا پائے گا اللہ دے حکم نال مقید ہو گئے 40 سال ایتھے گزرے اچھا حالات اس طرح دے بن گئے
ਹੁਣ ਪੁੱਤਰ ਜਿੰਨਾ ਮਰਜ਼ੀ ਬੇਟੇ ਗੰਦਾ ਹੋਵੇ ਬਾਪ ਵਾਸਤੇ ਤੇ ਪੁੱਤਰ ਹੀ ਹੁੰਦਾ ਹੈ। ਔਲਾਦ ਜਿਉ ਜੀ ਹੋਵੇ ਮਾਂ ਵਾਸਤੇ ਤੇ ਔਲਾਦ ਹੀ ਹੁੰਦੀ ਹੈ। ਤੇ ਨਬੀ ਬਾਬਾ ਜੀ ਬਾਹੈਸੀਅਤ ਨਬੀ ਬਾਹੈਸੀਅਤ ਨਬੀ ਆਪਣੀ ਉਮਤ ਉੱਤੇ ਬਾਪ ਤੋਂ ਮਾਂ ਤੋਂ ਵੱਧ ਕੇ ਮਿਹਰਬਾਨ ਤੇ ਸ਼ਫੀਕ ਤੇ ਮੁਸ਼ਫਿਕ ਹੁੰਦੇ ਨੇ। حضرت موسیٰ علیہ السلام نے عرض کیتا مولا ٹھیک ہے نافرمان نے پر لڑ تے میرے لگے نے مولا ہن ایتھے انتظامات کی ہون گے قوم دے لوگ ہن کھلے آسمان تھلے تے نہیں نہ رہ سکدے ایتھے چھاؤں سائے دا بندوبست کوئی نہیں کھان پین دا بندوبست کوئی نہیں مولا اے جڑے انہاں دے تنا تے لباس نے تے پھٹ جان گے میلے ہو کے خراب ہو جان گے انہاں دے ناخن ودن گے 40 سال کوئی عرصہ ہوندا ہے انہاں دے بال ودن گے حجامتاں کون کرے گا حضرت موسیٰ علیہ السلام نو اللہ دا پیغام آیا پیارے کلیم جی اسی پیدا کر سکنے ہیں سبباں تو بغیر توجیہ تو بغیر پیدا کر سکنے ہیں تے کسی سبب تو بغیر پالن بھی تے قدرت رکھنے ہیں نا پالن تے بھی تے قدرت رکھنے ہیں نا مولا پھر کی کریں گا میری قوم تے چھاؤں مانگ رہی ہے کھانا مانگ رہی ہے پین واسطے پانی پی منگ دیئے ناخن ود گئے بال ود گئے کپڑے گندے ہو گئے اللہ پاک جل شانہ قرآن حکیم دے اندر نقشہ کھیچ رہی ہے اللہ نے ارشاد فرمایا وَظَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ وَأَنزَلْنَا عَلَيْكُمُ الْمَنَّ وَالسَّلْوَىٰ كُلُوا مِن طَيِّبَاتِ مَا رَزَقْنَاكُمْ وَمَا ظَلَمُونَا وَلَكِنْ كَانُوا أَنفُسَهُمْ يَظْلِمُونَ اللہ پاک ارشاد فرماندہ یاد کرو بنی اسرائیل دیو لوگو او ویلا جدوں تسی وادی تیاہ دے اندر اپنے نبی حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام کل شکایت کیتی سی اسی کھلے آسمان تلے کیویں رہائش رکھاں گے وَظَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ تے اسی تواڈے اُتے ایک بدل دا سایہ کر چھڑیا سی بنو اسرائیل دے لوکاں تے وادی تیاہ دے اندر عالی وقار حضرات ایک بدل ہر ویلے ابر سایہ کنا رہندا ہے جدر نو جاندے نے بدل بھی ادھر نو ٹر پیندا ہے اللہ دا قرآن نقشہ کھچ رہا ہے قوم دے لوکاں نے سایہ منگیا اللہ نے سایہ دے دیتا ہن قوم دے لوکاں نے روٹی منگی کھان پین نو چیزاں منگیاں اللہ فرماندا یاد کرو او ویلا وَأَنزَلْنَا عَلَيْكُمُ الْمَنَّ وَالسَّلْوَىٰ اسی تو آڈے تے من اور سلوہ نازل نہیں سی کیتا من کی سی سلوہ کی سی توجہ ایسا آ رہی دی ہر شہر چ پنجابیاں دے پاکستانیاں دے بلکہ دیگر ملکاں چ جاؤ جتھے لوگ عربی اردو سمجھ دے نے جتھے لوگ اسلامی تعلیمات دے زیورات نال آراستہ ہوندے نے چولاں دیاں ریڑیاں تے بھی لکھیا ہوندا ہے منو سلوہ دال چاول ظالمو مسکرائی دیا کرو میں توانو ظالم او والا ظالم نہیں کہندا جڑا قرآن نے ظالم کیا ہے نعوذ باللہ میں توانو ظالم کہنا جویں محب اپنے عاشق اپنے محبوب نو نہیں کہندا ظالم ہے تو ہن تے تواڈے چہرے تے مسکراہٹ آ جانی چاہیے سی یار بلند آواز سے سبحان اللہ ہاں منو سلوہ ریسٹورنٹ منو سلوہ ہوٹل لکھیا ہوندا ہے نا یہ من کی چیز ہے تے سلوہ کی چیز ہے یہ بہشتی تے قدرتی کھانے سن من ایک قسم دی ترنج بین سی اے چینی یا شکر اے جڑے نویں منڈے نے شاید انہاں نے بیچاریاں نے کدی شکر ویکھی بھی نہ ہوئے اے جنہاں نے پینٹاں شرٹاں تو زندگی دی ابتدا کیتی اسی ویکھی یہ ہن وی کھانے اللہ بلوب کے کتے پنڈا پنا جو لے آئی دی گڈی چھٹ کے شکر اس طرح دی وہ میٹھی ایک رطوبت ہوندی سی طلوع آفتاب تو بعد طلوع آفتاب تو پہلے صبح صادق تو بعد درختاں دے پتیاں تے مٹھی مٹھی شبنم دی طرح پھوار ڈگنی لطیف صاحب دا تے منہ چو پانی بھی آ گیا جے چہرے تے مسکراہٹ بھی آ گئی جی دیسی کیوچ پاپا کے شکراں کھا دیاں نے نا انہاں نے اللہ تہاڈے رزق حلال وچ نزول برکت فرمائے
میں ایک عالم کی تحقیق پڑھی ہے تقریباً 4 کلو ایک بندے واسطے وہ شکر ڈیلی اتر دی سی کمر صاحب 4 کلو ہاں ساڈے ورگے شوگر دے ماریاں نو ایک چمچ کھاؤ تے دوسرا چمچ چوری بھرو تے بیوی کہندی یہ رکھ دے ہو یا میں ڈونگا ہی چوک کے لکوما کیتے شکر والا اللہ پاک تانوں انہاں بیماریاں تو محفوظ رکھے وہ ترنج پین وہ میٹھی جی رطوبت درختاں دے پتیاں تے آ کے ڈگنی تے انہاں نے سورج نکلن تو پہلے چک کے اپنے برتن بھر لینے اور سلوا کی سی پجے ہوئے بٹیرے اللہ تہاڈی سنجیدگی چ برکت پاوے اور جڑے باہر بیٹھے ہو پتر تسی بھی مسکرا دیو پجے ہوئے بٹیرے تے پجے ہوئے ہی ہوندے سن پجے ہوئے اے نہیں کہ انہاں نے شکار کرنا ہے کھال اتارنی وہ تے پھر اسی بھی کر لئیدا تیار کیتا کرایا کھانا اتوں اتردا سی اے جڑے منڈے پینٹاں شرٹاں والے یا جڑے سکولاں تے کالجاں دے طالب علم ہجے بھی نہیں پتر تانوں اگر سمجھ آئی انج سمجھو من انہاں دی سویٹ ڈش سی تے سلوا انہاں دی سالٹڈ ڈش سی ہن تے مسکرا کے کہہ دیو حضرات گرامی 4 کلو جی سویٹ انہاں واسطے اتر دی سی تے آپ حساب لا لو سلوا کتنی کوانٹیٹی وچ انہاں نوں ملدا ہوئے گا لیکن انسانی فطرت نہ انسان رجدا نہیں پاویں بوری بھر کے اللہ دے دے وے پھر کہندا ہے مہینے بعد کی بنے گا اگلے مہینے دا پہلا بندوبست کرنا شروع کر لیندا ہے اللہ نے انہوں آکھیا سی جو مرضی ایتھے رہو تے کھاو پیو لیکن سٹاک کرن دی اجازت نہیں سی ذخیرہ اندوزی دی اجازت نہیں سی لیکن انہاں نے پھر بھی سٹاک کرنا شروع کر دیتا انہاں نے سویٹ اور سالٹڈ انہاں کھانیاں نو جدوں سٹاک کرنا شروع کر دیتا اللہ فرماندا ہے وما ظلمونا ولکن کانوا انفسہم یظلمون ساڈے نال تے ظلم نہیں کیتا اپنے آپ نال ظلم کیتا کس طرح مفسرین کہندے نے انہاں تو پہلے کھانا پاویں 2 مہینے پیا رہندا سی کھانا کدی مسدا نہیں سی او دے وچ باس تے بدبو پیدا نہیں سی ہوندی پر جدوں بنو اسرائیل دے لوکاں نے صحرائے طیہ دے وچ سٹاک کرنا شروع کر دیتا حالانکہ ایتھے اے سٹاک کر کے ویچتے پتر نہیں سن سکتے چھوٹی جی وادی سی تھوڑے جے لوگ سن لیکن پھر بھی نیت نہیں نہ رجدی انسان دے او دے ہرس تے او دی ہوس دم نہیں توڑ دے اللہ پاک جل شانہ نے نہ دا کھانا مسانا شروع کر دیتا کھانے چ 2 دنوں تو بعد بدبو پیدا ہونی شروع ہو گئی صدقے جاواں اللہ فرماندا ہے او ویلا یاد کرو جدوں اسی تانوں من بھی دتا سلوا بھی دتا اہل تفسیر کہندے نے حضرت جناب موسیٰ علیہ السلام دے امتیاں نو اللہ نے اے وی فیسلٹی دتی جتھے انہاں دے بیٹے ناخن سن نا اوتھے رک گئے انہاں نوں نیل کٹراں دی کلپراں دی لوڑ نہیں سی پیندی اوتھوں 40 سال تک ناخن اگے نہیں ودے جتھے حجامتا سن بابا جی 40 سالاں بعد بھی اوتھے ہی سن قبلہ نہ داڑیاں ودیاں نہ زلفاں نہ بال ودے صدقے جاواں اینیاں سہولتاں اللہ پاک نے دتیاں لیکن انہاں نے پھر بھی نہ شکری کیتی انہاں نے جدوں کھانا سٹاک کرنا شروع کیتا اور جہاد تو انکار کیتا سی اللہ پاک جل شانہ دی انہاں تے ناراضگی آ گئی ہن اللہ دا قرآن سنو ذرا حضرت موسیٰ نے عرض کیتا مولا میری امت دی توبہ پھر ایک باری قبول کر لے اللہ نے کی حکم دیتا وَإِذْ قُلْنَا ادْخُلُوا هَٰذِهِ الْقَرْيَةَ فَكُلُوا مِنْهَا حَيْثُ شِئْتُمْ رَغَدًا وَادْخُلُوا الْبَابَ سُجَّدًا وَقُولُوا حِطَّةٌ نَغْفِرْ لَكُمْ خَطَايَاكُمْ وَسَنَزِيدُ الْمُحْسِنِينَ اللہ پاک جل شانہ نے ارشاد فرمایا اے ایک دروازہ ہے دروازہ ایک مخصوص کی دی تخصیص کی تھی فرمایا جدوں اس بستی دے اندر داخل ہو اے پیارے کلیم اپنے امتیاں نو کہہ دیو اسی ساریاں گلاں پھر ختم کر دیاں گے انہاں دیاں پرکشتگیاں بغاوتاں
سارا کچھ معاف کر دیاں گے بس ایک باری اس بستی وچ جدوں داخل ہو اے جڑا دروازہ ہے وَدْخُلُوا الْبَابَ سُجَّدًا بابا فرید الدین گنج شکر دے بہشتی دروازے تے جڑے بندے اعتراض کردے نہیں پہلے یہ گل سن لین توجہ نال اللہ فرماندا ہے اسی انہاں نو حکم دتا جدوں اس بستی وچ داخل ہو کے اس دروازے دے وچوں وڑنا ہے بس اینی گل کرنی ہے ایک سجدہ ریز ہو کے چکدیاں ہویاں دروازے چو گزرنا ہے وَقُولُوا حِطَّةٌ بس اکو لفظ حِطّہ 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 ایدہ مطلب ہے اللہ سانو معاف کر دی اسی پچھتائیں ہیں سانو معاف کر دے فرمایا تسی بس حِطّہ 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 کہہ کے سجدہ کر دیاں چک دیاں اس دروازے چو ایک باری لنگڑا ہے سانو ساڑی ربوبیت دی قسم ہے نغفر لکم خطایاکم اور تہاڈے کروڑاں گناہ تے خطامہ بھی ہون گیاں ساریاں ہی معاف کر چھڑا گئے اگوں قوم موسیٰ دے اے لوگ بھی ڈھٹائی دی سلطنت دے بے تاج بادشاہ سن ایڈے خراب مزاج دے مالک کے لوگ سن اللہ پاک نے کنیاں فیسیلٹیاں دیتیاں کنیاں سہولتاں دیتیاں منو سلوہ اتاریا بالاں تے ناخنانو نہ ودن والی فیسیلٹی دیتی انہاں دے کپڑے کدی گندے نہیں ہوئے کدی پھٹے نہیں بلکہ ایک تفسیر وچ میں اے بھی پڑھ کے آیا اللہ نے انہاں نو اے بھی سہولت دیتی جیویں جیویں بچہ وڈا ہوندا سی نال نال دے کپڑیاں دا سائز بھی وڈا ہوئی جاندا سی اینیاں سہولتاں دتیاں کھا کے پھر بھی مکر گئے پھر بھی اللہ دے پیارے کلیم دیاں نافرمانیاں تے اتر آئے اللہ پاک دیاں نافرمانیاں تے اتر آئے سو جانا تو نثار جاواں اللہ دے پیارے کلیم نے پھر بھی انہاں واسطے معافیاں منگیاں اللہ نے فرمایا اس دروازے وچوں لنگ جاؤ حتہ کئی آو سجدہ کر کے لنگی آو اساں سارے گناہاں تے قلم رحمت پھیری آوانگے لیکن ایڈے ٹھیٹھ لوگ سن بیٹھے کہ جدوں وچوں دی کاری صاحب بڑھن لگے نا تے پتہ کی کہندے سن حتہ دی بجائے ہنتا وچ نون جزم والا نون کولوں ایڈ کر لیا نافرمانی جو کرنی سی ٹھیٹھ جو بڑھنا سی ڈھٹائی والا اپنا عمل جو ثابت کرنا سی اور دسنا سی کہ اسی فرعون دے چھتر کھا کے بھی ساڑی آکڑ ختم نہیں ہوئی ہنتا کہن لگ پہ ہنتا اور بلکہ ایک تفسیر والے نے لکھیا ہے حبتن فی شارہ کہن لگے والانچ دانا والانچ دانا والانچ حبتن فی شارہ یہ دیکھ کمینے لوگ اللہ دی گل نو بدل کے رکھ دیتا اور اللہ نے فرمایا سجدہ کر کے بھی جو چوک کے لنگ جاؤ اور قوم دے پاپی لوگ ایڈے بدتمیز لوگ ایڈے بد تہذیب لوگ کہ دروازے چو پتر لنگ دے دینا کہ اللہ نے فرمایا سجدہ کر کے چوک کے لنگو اے جیڑا ہوندہ ہے پہلے لتاں گزار دا ہے شرین دے بل کسٹ دا ہویا دروازے جو لنگ دے سمجھ گئے ہو یعنی اللہ دی نافرمانی رسول دی نافرمانی جذبہ نافرمانی ایڈا کٹ کٹ کے پریا سی انہ دے سینیاں وچ کہ پہلے لتاں گزاریاں ہر بندے نے شرین دے بل کسٹ دا ہویا اپنا وجود باہر کھڑیا اور ہنتا دا نعرہ مار دا رہا ہائے پھر آپ ہی انہوں نے خدا دے عذاب نو دعوت دیتی نا اللہ فرماتا ہے فَبَدَّلَ الَّذِينَ ظَلَمُوا قَوْلًا غَيْرَ الَّذِي قِيلَ لَهُمْ پس انہاں لوکاں نے بدل دیتا اس گل نو جڑی اللہ نے بھیجی سی اس گل نال جڑی انہاں نو کئی نہیں سی گئی اس گل نو جڑی کئی گئی سی اس گل نال تبدیل کر دیتا چینج کر دیتا جس گل دا انہاں نو حکم نہیں سی دیتا گیا
ہائے اللہ فرماندا ہے پھر ساڈی رحمت دا تے قصور نہیں نا، ساڈی رحمت دا ساڈے کرم دا تے قصور نہیں نا۔ پھر جدوں انہاں نے ایک کام کیتے پھر رجزا من السماء بما كانوا يفسقون فانزلنا رجزا من السماء بما كانوا يفسقون، پس اسی آسمان تو عذاب بھیجیا۔ استغفر اللہ، مفسرین کرام فرماندے نے اے عذاب طاعون دا عذاب سی۔ طاعون ایک بیماری ہے جدے بارے پچھلے کئی جمعہ تسی احباب تفصیل نال گلاں باتاں سماعت کر چکے ہو۔ طاعون اس بیماری نو انہاں تے تسلط دے دیتا گیا، لوگ مرن لگ پے اور کئی ہزار لوگ مر گئے۔ پھر کٹھے ہو کے آگے نواں ڈرامہ شروع کر دیتا، پیارے کلیم سانو رب کولوں ایک باری معافی لے دیو، اسی اور کچھ نہیں کہندے تے سانو پین نو پانی نہیں چاہیے۔ اے جڑا اگلا واقعہ آ رہا ہے، بعض نے لکھیا کہ یہ وادی طیہ دا واقعہ ہے، لیکن بعض نے لکھیا کہ جدو باہر نکل کے ٹر پے اپنی بستیاں والوں رستے چ واقعہ پیش آیا، اللہ نے ایک باری پھر معافی دیتی تے پھر کی ہویا؟ وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ فَقُلْنَا اضْرِب بِّعَصَاكَ الْحَجَرَ فَانْفَجَرَتْ مِنْهُ اثْنَتَا عَشْرَةَ عَيْنًا قَدْ عَلِمَ كُلُّ أُنَاسٍ مَّشْرَبَهُمْ كُلُوا وَاشْرَبُوا مِن رِّزْقِ اللَّهِ وَلَا تَعْثَوْا فِي الْأَرْضِ اللہ پاک ارشاد فرماندا ہے جدوں موسیٰ علیہ السلام دی قوم نے انہاں کولوں پانی طلب کیتا، اے پیارے کلیم اسی طرح آئے ہاں سانو پانی عطا کرو۔ پتہ چلیا اللہ کریم جل شانہ دے نبیاں کولوں منگنا گویا اللہ کولوں ہی طلب کرنا ہے۔ آگے کہنے نے پیارے کلیم ساڈے ساقی بن جاؤ سانو پانی پلاؤ۔ اللہ فرماندا ہے جناب کلیم نے ساڈی بارگاہ چ معروض کیتا، مولا میری قوم دے لوگ میرے کولوں پانی منگ دینے، قریب قریب کوئی چشمہ نہیں، کوئی نہر نہیں، کوئی دریا نہیں، کوئی سمندر نہیں، مولا انہاں نو پانی کنج پیاواں؟ اللہ فرماتا ہے فَقُلْنَا اضْرِب بِّعَصَاكَ الْحَجَرَ، اسی فرمایا پیارے کلیم پریشان نہ ہو، او سوٹا او جڑا دربار فرعون وچ سپ بن کے سارے سپاں نو کھا گیا سی، ساڈا نام لے کے پتھر اتے مار دیو۔ حضرت موسیٰ نے رب دا نام لے کے پوری طاقت نبوت نال جدوں اپنا سوٹا پتھر دے اتے ماریا، فَانْفَجَرَتْ مِنْهُ اثْنَتَا عَشْرَةَ عَيْنًا، اور پتھر دے وچاں موسیٰ علیہ السلام دے ڈنڈے دی کرامت اور برکت دے نال ٹھنڈے تے مٹھے پانی دے 12 چشمے پھوٹ پئے۔ جڑے بندے ہجے بھی نہیں بولے انہاں دے کلیجیاں چ ٹھنڈ پا کے انہاں دی مٹھی جئی اچھی آواز نال سبحان اللہ سنن واسطے میرے کن ترس گئے نے۔ میں انہاں دی آکڑ پن کے انہاں کولوں داد لینا چاہواں گا، صدقے جاواں، توجہ میری طرف رہے گی تے سینہ مدینہ بن جائے گا۔ اے حضرت موسیٰ علیہ السلام نے ڈنڈا ماریا پتھر اتے، پتھر وچوں 12 چشمے، کیونکہ 12 قبیلے سن موسیٰ علیہ السلام دی قوم دے، ہر قبیلے واسطے وکھرا وکھرا گھاٹ تیار کر دیتا گیا، وکھرا وکھرا مشرب بنا دیتا گیا۔ 12 قبیلیاں واسطے بیٹے 12 چشمے پتھر دے وچوں رونما تے نمودار ہو گئے۔ نبی بخش اللہ تواڈے بچیاں دی خیر فرمائے، جے ایس گل تے بھی تسی نہ بولے میں سمجھاں گا میری تقریر تواڈے سر تو ٹپ گئی ہے۔ اے تے 12 چشمے پتھر چوں پھٹے حضرت موسیٰ علیہ السلام دے ڈنڈے دی برکت تے کرامت نال، تے میں تانوں لے چلنا دربار مصطفیٰ اندر، صحیح بخاری شریف قدیمی کتب خانہ کراچی دا چھاپا اور کل جلداں 2 اصل عربی چھاپا، جلد نمبر 1 صفحہ نمبر 504، حدیث تے راوی جناب انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اوتی النبی جو بی انائن، سرکار دی بارگاہ عالیہ دی اندر ایک
برتن پیش کیتا گیا فہو بالزورا سرکار مقام زورا تے موجود سن اور 300 صحابہ وضو کرنا نماز دا وقت پانی دا ایک قطرہ بھی کوئی نہیں سرکار دی بارگاہ چ بھانڈا رکھ کے کہندے نے حضور ساقی ملت ساقی امت ساقی حوض کوثر کرم کمان دا ویلا جے نہ پین لئی پانی ہے نہ وضو واسطے پانی دا ایک جرعہ تے پانی دا ایک قطرہ موجود جے سونیاں واللیل والیاں زلفاں دیو مالکو کرم کمان دا ویلا جے کرم فرماؤ صحابی کہندے فوادا آیادہ ہو بالعنائی سرور عالم نے اپنا دستے انور کڑیا گورا گورا ہاتھ پانڈے دے ویچ رکھیا صحابی کہندے اللہ دی قسمیں جدو مصطفیٰ دا ہاتھ برتن دے اندر آیا صحیح بخاری اندر لکھے آئی کہندے نے رب دی عزت دی قسمیں ویخ دیاں دستے مصطفیٰ دیاں پنجو انگلیاں وچوں ٹھنڈے مٹھے پانی دے 5 چشمے جاری آگا اچھا جی انشاءاللہ اے بندے ناراض تے نہیں ہو گئے میرے نال اے جڑی میں تھوڑی جی تڑی چھڑی لا دینا نا تو انہوں کہ نہ بولے تے انج ہو جائے گا ہونا کہ یہ کچھ بھی نہیں ہونا اللہ تو انہوں زندگیاں دے وے اور ذرا ویسے تھوڑا جہا الرٹ کرنے واسطے تو انہوں کہہ دینا ہونا ناراض تے نہیں ہوئے جڑے بندے ناراض ہو گئے ہو بولے ہو سبحان اللہ میری گل تے تسی غور نہیں کیتا میں آکھیا جڑے ناراض ہو گئے ہو بولے ہو سبحان اللہ اچھا جڑے راضی بیٹھی ہو تسی بولے ہو سبحان اللہ بہت شکریہ اللہ تو انہوں ہسدیاں وسدیاں رکھے پتھراں چو تے چشمے پہلے ہی پھٹ دینے ہاتھ چو چشمے پہلی واری پھٹے چشمے فلک نے ان نظارہ پہلی واری ویکھیا آؤ چلیے بریلی شریف ٹھنڈا ٹھنڈا میٹھا میٹھا ٹھنڈا سانو ناز الحمدللہ سی سنی میاں تے بریلوی میاں سنی بریلوی بن کے ٹھنڈا ٹھنڈا میٹھا میٹھا ٹھنڈا میٹھا ٹھنڈا کہ ٹھنڈا ٹھنڈا میٹھا میٹھا پیتے ہم ہیں پلاتے یہ ہیں صلی اللہ علیہ وسلم صلی اللہ اللہ توڑیاں زبانہ نو ہمیشہ تر و تازہ رکھے صلی اللہ علیہ وسلم ہاں صلی اللہ کہ رب ہے معطی یہ ہیں قاسم رزق اس کا ہے کھلاتے یہ ہیں صلی اللہ 85 پنڈ جوان والے ساڑھے معزز دوست ساڑھے ویرے جناب قمر زمان صاحب میں نو کانچ کہہ کے گئے نے میرے کول بیٹا نہیں اللہ میں نو بیٹا دے وے مولا انہاں دے بشمول ایتھوں لگ کے اوتھے تک جننے میرے دوست میرے ویرے بیٹھے نے مولا جنہ دے کول بیٹیاں نے بیٹے نہیں انہاں نو بیٹے عطا فرما جنہ دے گھر بیٹے نے رحمتاں نہیں ہوئیاں انہاں نو تیاں رانیاں عطا فرما صلی اللہ وسلم جی جی صلی بہت شکریہ مرحبا صد بار مرحبا صدقے جامع حضرت موسیٰ علیہ السلام نے ڈنڈا ماریا 12 چشمے جاری ہو گئے قد علم کل اناس مشربہم ہر قبیلے نے اپنا اپنا مشرب پہچان لیا اللہ فرماندا ہے او لوگو انہاں لوکاں نو اسی پانی عطا کیتا قد علم کل اناس مشربہم ہر
بندے نے ہر بندیاں دے گروہ نے اپنا اپنا گھاٹ اپنا اپنا مشرب پہچان لیا صدقے جاواں حضرت موسیٰ علیہ السلام دے صدقے نال انہاں نوں اللہ پاک نے ساریاں ہی نعمتاں تو مالا مال کیتا اللہ فرماندا ہے اسی فرمایا کلوا من طیباتی کلوا واشربوا من رزق اللہ کھاؤ پیو اللہ دے دتے ہوئے رزق حلال وچوں ولا تعثوا فی الارض مفسدین تے زمین تے فساد برپا نہ کرو زمین اتے فساد پھیلان والے لوکاں وچ شمار نہ ہوو اللہ دی قسم ایک قوم ایڈی ٹھیٹھ سی انہاں نے ہر مرتبہ گستاخی کیتی ہر مرتبہ بے ادبی کیتی حضرت موسیٰ علیہ السلام ساڈے نبی تو بعد جڑے امتاں تے شفیق نبی گزرے نے انہاں وچوں ایک وڈے پیغمبر گزرے نے شفقت ویکھ نبی دی ہر واری معافی لے کے دیندے نے اللہ فرماندا ہے وَإِذْ قُلْتُمْ يَا مُوسَى لَن نَّصْبِرَ عَلَىٰ طَعَامٍ وَاحِدٍ فَادْعُ لَنَا رَبَّكَ يُخْرِجْ لَنَا مِمَّا تُنبِتُ الْأَرْضُ مِن بَقْلِهَا وَقِثَّائِهَا وَفُومِهَا وَعَدَسِهَا وَبَصَلِهَا قَالَ أَتَسْتَبْدِلُونَ الَّذِي هُوَ أَدْنَىٰ بِالَّذِي هُوَ خَيْرٌ اهْبِطُوا مِصْرًا فَإِنَّ لَكُم مَّا سَأَلْتُمْ وَضُرِبَتْ عَلَيْهِمُ الذِّلَّةُ وَالْمَسْكَنَةُ وَبَاءُوا بِغَضَبٍ مِّنَ اللَّهِ ذَلِكَ بِأَنَّهُمْ كَانُوا يَكْفُرُونَ بِآيَاتِ اللَّهِ وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ بِغَيْرِ الْحَقِّ ذَلِكَ بِمَا عَصَوا وَكَانُوا يَعْتَدُونَ صدقے جاواں انہاں نوں ہر واری حضرت موسیٰ علیہ السلام نے معافیاں لے کے دتیاں انہاں نے ہر والی پھٹیواں ظاہر کیتا ہر واری اچیاں تے وڈیاں گلاں کیتیاں ہن ویکھو ہن میں ترجمہ کرن لگا جس بندے دے چہرے تے مسکراہٹ آ گئی میں سمجھاں گا انہوں میرا ترجمہ کیتا ہویا پسند آ گیا ہے اللہ دے پیارے نبی نوں پکار کے پتہ کی کہن لگے یا موسیٰ لن نصبر علی طعام واحد روز منو سلوا کھا کھا کے اسی اک گئے ہیں سنگل ڈش تے ساڈا نہیں دل کردا ہون سنگل ڈش تے ساڈا دل ہن نہیں کردا تے ہن نہیں مندا کہ اسی راضی رہیے سنگل ڈش کئی بندے ساڈے بھی ایتھے سنگل ڈش دے کئی واری قانون بنے پر مندے ہی نہیں قانون کی ہویا ساڈے ورگے ماڑیاں بیچاریاں واسطے قانون ہویا مسجداں واسطے مدرسیاں واسطے داڑیاں والے مولویاں واسطے ڈاکٹراں واسطے قاعدہ قانون پیسے والے بندیاں واسطے قاعدہ قانون اے سائیکل بھی کوئی بندہ غلط چرا رہا ہوئے تے پولیس والے انہوں بھی سائیکل لد کے تے تھانے لے جاندے نے تے پجیرو تے لینڈ کروزر وہ دو بندے تھلے بھی دے جاوے پھر بھی انہوں ہاتھ کڑی لاؤندیاں پولیس والے دا پتا پانی ہویا کھلوتا ہوندے تواڈے وچ کوئی بندہ پولیس والا تے نہیں بیٹھا یار ناراض تے نہیں ہو گئے پنجاب پولیس نو اللہ دی قسم میں ہاتھ اٹھا کے سلام کرنا وہ پولیس ساری غلط نہیں ہر محکمے چ بلیک شیپ ہوندیاں نے کالیاں بھیڑاں ہوندیاں نے مدرسیاں چ وی نے مسجداں چ وی نے مولویاں تے پیراں فقیراں چ وی غلط بندے نے ڈاکٹراں چ وی نے انجینئراں چ وی نے لیکن چنگے بندے بھی ہر محکمے چ ہوندے نے ملک ممتاز حسین قادری شہید بھی تے پولیس نال ہی تعلق رکھدا سارے بندے بول کے نہیں اپنا آپ ثابت کر رہے کہ اسی الحمدللہ پاک پولیس تو بھی صدقے پاک فوج تو بھی صدقے ساڈی پولیس الحمدللہ سانو ساڈی جڑی غدار وطن نہیں غریباں دا خون نہیں چوس دی جڑی پولیس 50 روپیے لے کے 5 لاکھ دے مجرم نو نہیں چھڑ دی اللہ دی قسم او پولیس ساڈا فخر ہے او نوجوان پاویں او سندھ پولیس دی ہون بلوچستان پولیس دی ہون یا پنجاب پولیس دے گبرو پنجابی ہون ساڈی جان بھی انہاں تو صدقے پر جڑے سنگل ڈش دا قانون ایڈا بڑا پرچہ لے کے آوندے نے تے مڑ کے میرج ہال وچ اوہی 4-5 پولیس والے جڑے پیپر لے کے آئے ہوندے نے لطیف صاحب او پرے نکر لگ کے تے 10-15 ڈشاں اگے رکھ کے جڑے ہوندے نے کھانے نو
اسی اونا دے حق چ نہیں، اسی ممتاز قادری جیسے محب وطن پولیس والیاں تو صدقے تے نثار۔ میں عرض کر رہا سنگل ڈش تے قوم منندی نہیں، انہوں نے بھی آخر روز ہی مانت تے روز ہی سلوا، روز ہی ایک مٹھی ڈش تے ایک نمکین ڈش۔ اچھا گل بڑی پیاری کی تھی، انہوں نے آگیا حضرت موسیٰ علیہ السلام نو پیارے موسیٰ لن نصبر علی طعام واحد، طعام واحد تے سنگل ڈش تے اسی نہیں ہوں مننا۔ فرمایا ہن تسی کی چاندے ہو؟ اگو پتہ کی کہندے نے فدع لنا ربک یخرج لنا مما تنبت الارض من بقلها، اور رب نو کہے کہ ساڈے واسطے کوئی زمین چوں، قاری صاحب رب نو کہے ساڈے واسطے کوئی زمین چوں چیزاں اگاوے۔ فرمایا کیوں جیاں چیزاں؟ اگو کہندے نے من بقلها، کوئی ساگ شاگ، بولے نہیں بندے یار، کچھ ساگ شاگ۔ اے ساگ دی بھی قدر پتہ کدوں آندی ہے؟ جدوں وڈا منڈا بابے نو انگلینڈ لے جاندا ہے نا، اوتھے 10 سال گزر جاندے نے، پھر انہوں اپنا او سروں دا ساگ تے مکئی دی روٹی یاد آندی ہے۔ اوتھے او کہندا ہے پتر جا ڈپارٹمنٹل سٹور تے کوئی ڈبہ تے لب کے لیا ساگ دا، پھر او نو پکا کے دیندی ہے، پھر انگلیاں چٹدا ہے تے کہندا ہے او ٹھیک ہے پر پنجاب والا مزہ تے نہیں نہ آیا۔ اللہ ساڈیاں دیسی خوراکاں نو سلامت رکھے اور کساناں دی خیر فرمائے۔ یقین کرو جڑی گورنمنٹ آندی ہے کسان نو مزدور نو لتاڑ کے رکھ دیندی ہے۔ یا اللہ سانو ایسے حکمران عطا فرما جڑے سونے ورگیاں فصلاں اگا کے ساڈے پڑھولیاں دے دانے پورے کر دینے۔ مولا جڑے حکمران انہاں کساناں تے انہاں مزدوراں نو دھرتی دا سینہ چیر کے رزق حلال باہر کڈن والے مزدوراں نو جڑی حکومت جڑے حکمران سپورٹ کرن صدقے جاواں۔ وہ کہندے نے پیارے کلیم ساڑھے واسطے اللہ نو کبو کو زمین چو چیزاں اگاوے، کوئی ساگ شاگ وقفائیہا، کوئی کھیرے شیرے، کوئی کیمبر، کوئی ککڑی شکڑی، کوئی سیلڈ کھان نو دل کر دے۔ اتنے ان ہو گئے اسی حلوہ کھا کھا کے وہ مٹھی ترنج بین تے سلوہ بٹیریاں دا گوشت کھا کھا رج گئے، حالانکہ ملدہ جناب علی بغیر محنت تو سی، پر ویلے بندے پھر ویلے کھا کھا کے بھی اللہ دا شکر ادا نہیں کر دے، کہنے لگے کچھ اور بھی ہونا چاہیے۔ فرمایا اچھا ساگ تو علاوہ ککڑیاں تو علاوہ بھی کوئی فرمائش ہے؟ تے اگوں ایڈی لمبی لسٹ کمر صاحب چکی پھرن، وہ کہندے نے ہاں وفومی ہاں، کوئی روٹی شوٹی، کوئی گندم گیہوں، کوئی بریڈ کھان نو بھی دل کر دے، نال صرف گندم نہیں، وعدہ سیہا مسور مسران دی دال، و بسالیہا پیاز، سیلڈ شیلڈ کھا کے منہ نمکین کریے سلونا کریے۔ حضرت موسیٰ علیہ السلام نو بڑا غصہ آیا، فرمایا کوئی اس چیز نال ملا رہے ہو، وہ تواڈی کمپیریزن کرن تو صدقے جاواں۔ وہ لوگ دھرتی دا سینہ چیر کے پیاز کٹ دینے، آلو بیج دینے، اگان دینے، محنتاں کر کے راتاں نو جاگ جاگ کے پانی لان دینے، او ویلے ہو او تانوں اللہ اتوں منو سلوا بھیج دے۔ مٹھیاں تے نمکین بغیر محنت تو ملیاں ہوئیاں ڈشاں کھا کے بھی راضی نہیں ہوندے۔ اہبطوا مصرا فإن لکم ما سألتم، چلو پھر جاؤ مصر دے اندر۔ مصر تو مراد یا ملک مصر یا شہر مطلقاً۔ اللہ تعالیٰ دے پیارے کلیم نے اللہ دا حکم سنا دیتا، فرمایا چلو مصر وچ رہائش رکھو، دھرتی دا سینہ چیر کے اپنیاں چیزاں کڈو، اپنیاں پسندیدہ من بھاونیاں خوراکاں اگاؤ تے کھاؤ۔ اللہ فرماندا ہے ذلت اور محتاجی لے کے واپس آئے۔ اللہ نبیاں نو قتل کرن والیاں نو انجے انہاں دیاں گناہاں تے معصیتاں دی سزا دیندا ہے۔ صدقے جاواں میری تقریر مکن لگی جے، وقت گزردا گیا۔ حضرت جناب موسیٰ علیہ السلام دی وفات دا ویلا قریب آ گیا، سو جانا تو نثار جاواں۔ صحیح بخاری شریف کتاب الفضائل اور کتاب المناقب کتاب الجنائز دے اندر اے حدیث مصطفیٰ موجود ہے۔ جناب ابو ہریرہ تو مروی ہے، سرور کائنات رحمت عالم ارشاد فرماندے نے ارسل ملک الموت الی موسیٰ علیہ السلام، جدو حضرت موسیٰ علیہ السلام بل جناب اسرائیل علیہ السلام نو موت والے فرشتے نو بھیجیا گیا۔ جناب اسرائیل علیہ السلام نے ادب دینا لا کے پیغام اجل سنایا۔ حضرت موسیٰ علیہ السلام بیٹے جلال وچ آ گئے، فلما جاءہ شکہ ففقہ
کا آئینہ ہو او تواڈے میرے ورگا بندہ تے نہیں سینا اللہ دا کلیم سی تور تے جا کے رب نال راز و نیاز دی گفتو شنید کرن والا سی آپ نے تھپڑ ماریا اسرائیل دی اکھ پھوڑ دیتی بخاری پیا پڑھنا کسی کتاب دی عام کتاب دی کسی اخبار دی رپورٹ نہیں صحیح بخاری وچ حدیث مصطفیٰ موجود ہے اسرائیل نے ڈیلا تلی تے رکھیا اللہ دی بارگاہ چ حاضر ہو گئے عرض کیتا یا ربی ارسلتنی الی عبد اللہ یرید الموت ربا تو مینوں اس بندے کول بھیجیا ہے جڑا مرن دا ارادہ ہی نہیں رکھدا رب کریم نے فرمایا خبردار اے اسرائیل بے ادبی نہ کریں ساڈا نبی ہے مولا پھر ہن اگلا لائحہ عمل کیے ہن میں کی کراں میری کی ڈیوٹی ہے میرا کی فریضہ ہے فرمایا ارجع الیہ جناب حضرت موسیٰ دی بارگاہ وچ واپس چلا جا مولا جا کے کی کما فرمایا فقل لہو انہاں نوں جا کے کہہ دے یادہ ہو علامت نی سورن اے پیارے موسیٰ کلیم اللہ اگر تسی ہجے مرن دا وفات پان دا ارادہ نہیں رکھ دے ایک جنگلی بیل دی پشت تے اپنا دستے نبوت رکھ دے ہو تو آڈے ہاتھ دی ہتھیلی تھلے جتنے بال آنگے تو آڈے کھاتے وچ زندگی دے اتنے سال آنگے جننے بال ہونگے تو آڈی ہاتھ دی ہتھیلی تھلے اتنے سال تو آڈی حیاتی دے بدا دیتے جانگے ہن تو آڈے میرے ورگا بندہ تے نہیں سینا جڑا خوشخبری سن کے تمہالا تے پنگڑے پاوے اللہ دی بارگاہ چوک کے آکھیا مولا فار ایگزامپل میں ہاتھ رکھنا ٹکے دی پشت تے میرے ہاتھ دی ہتھیلی تھلے 1000 وال آ جان مولا 1000 سال بھی تے آخر گزرنا ہے ثم ماذا اے رب کریم او 100,000 سال گزرن تو بعد کی ہوئے گا قال ثم الموت فرمایا پھر موت آوے گی حضرت موسیٰ نے سر سجدے وچ رکھے قال فالآن عرض کیتا مولا کہ 1000 سال جیون گزار کے بھی جانا ہی پینا ہے تو اسرائیل نو کہہ میں تیار ہوں موت نو گلے لا لینا وا صدقے جامع الحمدللہ حضرت موسیٰ علیہ السلام دا قصہ آج چھٹی تقریر تسی سماعت کی تھی بحمدللہ آج دی تقریر وچ ایک قصہ اختتام نل ہم کنار ہویا آخری حدیث پڑھن لگا ٹائم میرا مک گیا اعلیٰ حضرت دے کلام تے گفتگو ختم کرانگے صحیح مسلم شریف کتاب الفضائل وچ حدیث موجود ہے ان انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم مررت على موسى عليه السلام ليلة أسري بي عند الكتيب الأحمر وهو قائم يصلي في قبره أو كما قال آمینہ دلال فرماندے نے حضرت موسیٰ علیہ السلام وفات پا کے قبر وچ دفن ہو گئے کہندے نے جدوں معراج دی شب میں براق تے سوار ہو کے مسجد اقصی ول ٹریا رستے وچ ایک سرخ ٹپا آیا جتھے حضرت موسیٰ علیہ السلام دی قبر انور سرکار فرماندے نے میں دیکھیا حضرت موسیٰ علیہ السلام اپنی قبر وچ کھلو کے نماز پہ پڑھ دے سن اونچی آواز سے صلاح دا معنی نماز بھی ہوندہ ہے صلاح دا معنی درود بھی ہوندہ ہے کہندے نہیں کھڑے ہو کہ صلاۃ و سلام پڑھو صلاح دا معنی درود بھی ہوندہ ہے ایک تے معنی اے حضرت موسیٰ علیہ السلام نماز پہ پڑھ دے سن اور دوجا معنی اہل محبت نے اہل وفا نے کیتا ہے ادھروں سرکار براق تے چڑھ کے گزرے نا ادھروں حضرت موسیٰ نے کھلو کے محمد عربی تے درود بھیجنا شروع کر دے پاویں معنی درود لے آ جائے بیٹے پاویں معنی نماز لے آ جائے موسیٰ پیغمبر نو ہر صورت قبر چ زندہ مننا پائے گا کیونکہ مردے نماز بھی نہیں پڑھ دے مردے درود بھی نہیں پڑھ دے تو آڑے چہرے تے مسکراہٹ نہیں آئی مردے نمازاں بھی نہیں پڑھ دے مردے درود بھی نہیں پڑھ دے حضرت موسیٰ پیغمبر نے نماز پڑھ کے یا قبر وچ کھلو کے درود پڑھ کے دسے آئے الحمدللہ اسی اللہ دے امر نال اللہ دے حکم نال روح تے جسم دے نال اپنے مزاراں وچ زندہ ہونے ہاتھ بننے ویکھ لو اور قبلہ اپنی عقل دا علاج کراؤ اور جے موسیٰ اپنی قبر وچ
وچ الحمدللہ روح تے جسم نال زندہ ہے وہ جدے صدقے موسیٰ دے سر تے تاج نبوت رکھیا گیا نبیان دا سردار بھی مر کے مٹی چ نہیں ملیا الحمدللہ سرکار بھی زندہ نے سب سے اولا آلہ سب سے بالا والا ہمارا نبی سب سے اولا ماشاءاللہ گرمی دا زور ٹوٹ گیا باہر ویکھ لو چھاں ہو گئی جے جھڑ ہو گیا جے اللہ رحمتاں والی بارش جنی ساڈے حق چ بہتر ہوئے اونی عطا فرمائے اے جڑے پنڈاں چوں آئے ہو قرب و جوار چوں ملیاں چوں آئے ہو اپنی حاضری دا مول پا کے جاؤ سب سے بھی سب سے بالا والا ہمارا نبی سب سے بالا خلق سے اولیاء اولیاء سے رسول خلق سے اولیاء اولیاء سے رسول اور رسولوں سے اعلیٰ ساری آندھی آواز آوے ہمارا نبی سب سے جنہ دے ہاتھ کھلوتے نے شاءاللہ میدان حشر تے جاؤ اے ہوئی منظر ہوئے انجے یسی محمد پورے والے ضلع ٹوپا دار السلام والے سارے کٹھے ہوئیے اپنے آقا دے امتی اپنے لجپال مرشدان دے پیچھے ادھروں سرکار آمن ادھروں اسی جائیے اسی کہیے ہمارا نبی سرکار ویکھ کے کہنا ہمارے امتی ہمارا نبی سب سے ہاں سب سے بالا والا کون دیتا ہے دینے کو منہ چاہیے کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا دینے والا ہے سچا ہمارا نبی سب سے اولا لو تقریر ختم ہو گئی ہے باہر ایک سید زادے نے بزرگ نے شاہ صاحب اے معذور نے جسمانی اعتبار نال انہاں دی خدمت جانے اپنی توفیق دے مطابق سرکار کائنات